السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیوان بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے
صاحبوں اور عزیز ساتھیوں، ایک سال دے طویل عرصے دے بعد اللہ نے سانو ایک مرتبہ پھر اس ماہ مبارک دے فیوز و برکاتوں فائدہ اٹھان دا موقع میسر فرمایا۔ قسمتاں والے اور نصیباں والے وہ لوگ نے کہ جڑے اس ماہ مبارک دے اندر اپنے خالق و مالک نو منا لیں گے اور اپنے سابقہ گناہاں نو بخشوا لیں گے۔ اللہ اس رمضان دے آخر دے بہت سارے خوش نصیباں دے بارے اعلان فرمان گے کہ میں انہاں نو معاف فرما کے جنت دا حقدار بنا دیتا۔ اللہ اسی بڑے ہی گناہگار خطاکار تے سیاکار مولا اونا لوگاں دی صف اندر ساڈا ساریاں دا نام شامل فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ خالق و مالک نے اس کائنات دا نظام بنایا بھی ہے، او مالک اس نظام نو چلا بھی رہا ہے۔ یہ سارا نظام تے بر تے آسمان اور آسمانہ دی مثل زمین، پہاڑاں دیاں بلندیاں، زمین دیاں گہرائیاں، چاند اور سورج دا روشنیاں بکھیرنا، ستاریاں دا چمکنا، ہواواں اور فضاواں دا نظام، آبادیاں دا شور، جنگلاں دیاں ویرانیاں، یہ سارا جہان بڑا دل ربا نظر بھی آندا ہے، محسوس بھی ہوندا ہے۔ سوال پیدا ہوندا ہے کہ کیا ایسا جہان ہمیشہ تو ہے؟ کیا انہیں ہمیشہ اسی طرح رہنا ہے؟ کیا دنیا دے اندر بسنے والے جو اس وقت انسان بس رہنے، کیا انہاں صدا انج ہی رہنا ہے؟ میرے بھائیو، قرآن پاک دا اگر بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے آسمانہ دیاں بلندیاں عارضی نے، زمین دیاں گہرائیاں عارضی نے، پہاڑاں دیاں چوٹیاں عارضی نے، دریاواں تے سمندراں دیاں لہراں عارضی نے، اے چلتے ہوئے ندی نالے تے نہراں عارضی نے۔ ایک وقت آنا آسمان لپیٹ لے جانے نے، سورج چاند اور ستارے بے نور کر دیتے جانے نے، پہاڑ ہوا دے اندر تحلیل ہو جان گے، رہے نام اللہ دا کہ باقی ذات رب العالمین دی رہنے والی
تے رہی گل اس زمین تے بسنے والے ہر جاندار تے ہر ذی روح جو بھی اس دنیا تے آیا بڑا ہوئے یا چھوٹا ایک وقت مقررہ دے بعد بالآخر انہیں احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا تے زندگی دے سادہ حساب و کتاب دینا. جو بھی اس دنیا تے آیا دنیا دے اندر کوئی ایسا مسئلہ اس وقت موجود نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے. نماز دے ارکان اور نماز دے پڑھن اندر اختلاف، روزے دے سحری افطاری اندر اختلاف، حج دے ارکان اندر اختلاف، صدقات دے ایصال ثواب اندر اختلاف. دنیا دا کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے. حتیٰ کہ اختلاف کرنے والیاں تے رب دی ذات وچ اختلاف کیتا ہے. دنیا دے اندر واحد صرف ایک مسئلہ ایسا ہے کہ جدے اندر کوئی اختلاف نہیں. مسلمان ہوئے، غیر مسلم ہوئے، ہندو ہوئے، سکھ ہوئے، بدھ مذہب ہوئے، یہودی ہوئے، عیسائی ہوئے، کوئی دنیا دا ایسا مذہب تے ایسا انسان نہیں کہ جڑا او دے اندر اختلاف کر سکے. واحد ایک مسئلہ ایسا کہ جدے کسے دا کوئی اختلاف نہیں اور او ہے مسئلہ موت اندر کسے دا اختلاف نہیں. اور میں اس حوالے نال جو آج میری ذمہ داری لگائی گئی ہے انشاءاللہ الرحمن بڑے اختصار نہ چند باتاں تواڈی خدمت پیش کرنا چاہنا. موت اندر کسے دا اختلاف نہیں. پیارے پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دو صلی اللہ علیہ وسلم. پیارے پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا ایک آیا حضور علیہ السلام دے سامنے کھڑا تے پرانی جئی تے بسیدہ تے سکی سڑی ہڈی انہیں پکڑی ہے تے انہوں مروڑ دے پیا، تروڑ دے پیا، پور دے پیا تے نال نبی علیہ السلام نو مخاطب کر کے آندہ اندہ مَن یحیی العظام وہی رمیم. پیارے پیغمبر علیہ السلام دے سامنے آ کے کھڑا. قرآن نے نقشہ کھچیا. اللہ فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ. اے ساڈے واسطے آ کے مثالاں پیش کردا تے بیان کردا تے بھولی گیا کہ اساں اینو پیدا کس طرح کیتا تے کتھوں کیتا. اپنی پیدائش نو ظالم بھولی گیا اور ایدی پیدائش دا نقشہ اللہ دے قرآن نے بیان فرمایا. اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ.
اور یہ ترجمہ ایک صاحب دل نے اپنی زبان کیتا ہے آندہ مٹی کولوں پانی بنیو فیصلہ آبادیو جامعہ سلفیہ دی اس عظیم الشان مسجد ادارے آنے والوں بیٹھنے والے خوش نصیبوں ذرا آئیے میں بھی تے تسی بھی اپنے ماضی تے نظر دوڑائیے کہ ساڈا ماضی ہے کی ہے ساڈی ابتدا کی ہے تے ساڈی انتہا کی ہے اللہ دے قرآن نے دوسرے مقام تے اعلان فرمایا اللہ فرمان دینے حل عطا علی الانسان ہین من الدہر آج میرا دل کردہ میں تو انو زیادہ تو زیادہ اللہ دا قرآن سناوا قسمتاں والے ہو پاگاں والے ہو نصیباں والے ہو پتہ نہیں زندگی چ پھر دوبارہ کتے مل بیٹھن دا موقع نصیب ہونا کہ نہیں رب نے پھر دوبارہ اس رمضان دیاں پہاراں سانو نصیب کرنی آنے کہ نہیں ہاں ویک ذرا اپنے ماضی تے پچھلے سال کنئی ایسے پیارے حسن تے جڑے آج نظر نہیں آ رہا اس واسطے زندگی دا پتہ نہیں کیڑے موڑ تے جا کے ختم ہو جانی ہے آج میں بڑے پیار تے محبت نہ دعوت دینا چاہنا پوری تندہی دینا پوری توجہ تے پورے انہماک دینا توجہ میرے وار رکھے آدھے شاید میری زبان تو نکلے کوئی جملہ میری تیری نجات دا اللہ ذریعہ تے سبب بنا دے اللہ ذوالجلال فرمان دینے حل عطا علی الانسان ہین من الدہر لم یکن شیئا مذکورا صحیح ہے کی سے اساں تینوں کتھوں بنایا تے پیدا فرمایا تو شئی کوئی نہیں سے فرمایا آج سانو مثالاں دے دے کے پوچھ دے تے سمجھان دا فرمایا مٹی کولوں پانی بنیو مڑ جوگ تے جوگوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جاگتے آئوں او مولانا صاحب چودھری صاحب حضرت صاحب علامہ صاحب شیخ صاحب حاجی صاحب نمبردار صاحب ایم پی اے ایم این اے صاحب اوے دنیا تے آیا تے ویکھنا آندا انداز کیے مٹی کولوں پانی بنیوں مڑ جوگ تے جوگوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جاگتے آئوں تے بنی پھرے لنگوٹی مڑ شیر جوانا بڑھا ہویوں مڑ شیر جوانا بڑھا ہویوں نہ تر سکے بن سوٹی جو سکھیا سب بھول گیا تینوں جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی دعا کرو اللہ ساڑھے سارے اندھی آخرت نو بہتر فرما پیارے پیغمبر علیہ السلام تے قرآن آیا فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا سانو مثالاں دین دیا تے اپنی تخلیق نو بھولی گیا وَنَسِيَ خَلْقًا تے آندہ کیے
آگے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم گل وے کہ جتوں تک تعلق موت دا اسی بھی مننے مر جانا سارے ہی آندے نے مر جانا کوئی رہا نہیں تے تھے کسے رہنا نہیں ایتھوں تک تے سانو تیرے نہ اتفاق ہے تے کوئی اختلاف نہیں لیکن تو جڑی اگلی گل آنا تو آنا مر کے قبراں چ جانا تے قبراں چو پھر دوبارہ اٹھایا جانا تے آ جڑیاں سکیاں تے سڑیاں تے سوا ہو گئیاں ہڈیاں نے دس خاں والا اینا نو کون زندہ کرے گا کل اے میرے محبوب تسی جواب دے دیو تسی ارشاد فرما دیو یحیی الذی الذی انشأہا اول مرہ اور جدوں تو کچھ نہیں سے انہیں تینوں 5-6 فٹ دا وجود عطا فرمایا اے پاپیا بے نصیبہ آج مثالاں دین والے اللہ دی قسم لوگ مٹی دے بت بنا لیندے نے لوگ پتھراں دے بت بنا لیندے نے لوگ پتل تے سلور تے تانبے دے بت بنا لیندے نے لوگ چاندی تے سونے دے بت بنا لیندے نے منو اللہ ذوالجلال دی قسم ہے پانی دے قطرے تو اتنا بڑا اگر وجود بنا سکتا ہے تے کائنات کا رب بھی بنا سکتا ہے اللہ دے علاوہ بولو کوئی بنا سکتا رب دے علاوہ کوئی نہیں بنا سکتا پانی دی پلیٹ تو 5-6 فٹ دا وجود اگر اللہ ذوالجلال دی ذات بنا سکتی ہے تے صرف او دا حق ہے تے او ہوئی خالق ہے اللہ اللہ میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے قرآن نے فیصلہ فرما دیتا ہے کہ موت ایسی اٹل حقیقت ہے کہ بڑے بڑے کافر تے نافرمان ایک ویلا آنا اونا بھی مر جانا تے من بیٹھے نے کہ اساں بھی دنیا تے نہیں رہنا جے برے آئے نے تے او بھی نہیں رہ تے جے اللہ دے پیارے آئے نے ایک ویلا آیا کہ او بھی دنیا تو تشریف لگا نے انبیاء علیہم السلام کدی اللہ دے قرآن دا مطالعہ کریے تے مسئلہ بڑی جلدی سمجھ آ جاندا انبیاء علیہم السلام دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا اللہ ذوالجلال فرماندے نے او کالذی مر علی قریات قرآن سنو جی کردا دے اور قرآن سنو دل کردا دے او کالذی مر علی قریات وہی خاویۃ علی عروشها وہی خاویۃ علی عروشها جناب عزیر علیہ السلام گزر دینے دے ویندے نے ایک بستی ساری ٹٹھی ہے چھتاں ڈگیاں نے دے سوچ دینے ڈگی بستی تے ویران بستی نو والا دوبارہ کون زندہ کر سکتا کون نو آباد کر سکتا ہے اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ ایک گل ذہن دے اندر بیٹھا لو موت نبی دی توہین نہیں موت آنا نبی دی توہین نہیں اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ اساں جناب عزیر نو موت نال ہم کنار فرمایا ہن کنی دیر جوں لیٹے سواری چردی چردی وہ بھی ختم کھانا ایک تھا رکھیا سی اللہ ذوالجلال فرماندے نے فَبَاسَل اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ
ثم بعثہ فرشتہ آیا اٹھایا تے سوال کر دینے کم لبستا حضرت کنا گزرے تھے ٹھہرے ہو فرمان دینے لبستو یومن او بعض یوم میں ایک دن یا دن دا کچھ حصہ ٹھہرے آواں فیصلہ بادیو قرآن دے ایک ایک لفظ دے ایک ایک آیتوں کئی مسئلے حل ہوندے نے اور نبی رب دا نبی تے آندے کی نے ایک دن یا دن دا کوئی حصہ تے جواب کی ملدا بل لبستا میں عطا میں قربان اللہ تیرے قرآن دیاں آیاتوں بل لبستا میں عطا جناب عزیر علیہ السلام اللہ ذوالجلال نے موت دنار ہم کنار فرمایا پھر اٹھایا فرشتہ سوال کردہ کنا چر ٹھہرے ہو فرمایا ایک دن یا دن دا کچھ حصہ فرمایا نہیں حضرت اسی تھے پورا 100 سال پہ رہے ہو کنا چر او بولو کنا چر پتہ لگا کہ حقیقت جاندہ تے صرف کائنات دا رب بھی جاندہ ہے اللہ تو علاوہ کوئی نہیں جاندہ پروانیوں قرآن دیو موت آنا نبی دی توہین نہیں قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے آنو جمع فرمایا فیصلہ بادیو سانو فکر کارخانے آندے سانو فکر فیکٹری آندے سانو فکر پیسے آندے سانو فکر مربے آندے سانو فکر دنیا دے زیب و زینت دے میں قربان جاواں تے نبی نو فکر اپنے بیٹے آندے عقیدے دی عقیدے دی فکر اے میرے او بیٹے ہو اے تے منو دسو میرے بعد عبادت کی دی کرو گے تے سارے یک زبانہ دینے نعبدو الہ کا اے نہیں آکھیا ابا جی تو اڈھائی دربار بنا کے پوجن لگ پانگے اے نہیں آکھیا نعبدو الہ کا و الہ آبائے کا ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ابا جی تو اڈا الہ تو اڈے باپ دادے دا الہ اور او الہ ایک کوئی ہے او الہ سارے آندہ او سارے آندہ الہ ایک کوئی ہے پتہ لگا جناب یعقوب علیہ السلام آپ دا تذکرہ اللہ نے موت دا ذکر قرآن دے اندر فرمایا اس واسطے دوستو پتہ اے چل دا بیا کہ جو بھی اس دنیا تے آیا بڑا ہوئے یا چھوٹا ہوئے اعلیٰ ہوئے یا ادنا ہوئے حاکم ہوئے یا محکوم ہوئے رائی ہو یا رعایا ہوئے زبردست ہوئے یا زیر دست ہوئے شاہ ہوئے یا گدا ہوئے جیڑا بھی اس دنیا تے آیا قرآن دا فیصلہ سن لو اللہ فرمان دینے کل نفس ذائقۃ الموت جو بھی اس دنیا تے آیا نبی ولی ہو عالم فاضل نبی ولی ہو عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی
سب چھوڑ علاقے جا قبری کیتے نہیں ڈیرے چار دہاڑے کوئل واسام چار دہاڑے کوئل واسام آخر ایتھوں جانا کر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا نسیاں بجیاں موت نہ چھوڑے نسیاں بجیاں موت نہ چھوڑے جتھے ہو وہ گھیرے پاؤں میں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے میرے بھائی موت ایک ایسی اٹل حقیقت ہے اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت ہر جی نے ہر زیرو نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھ کے رہنا بلکہ قرآن دا دوسرا مقام فرمایا قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون تیرے سر تے منڈلان دیئے بھئی جڑی موت کولو لوکدا پھرنا جڑی موت کولو نسدا پھرنا جڑی موت کولو چھپدا پھرنا اس موت دے آہنی پنجے ایک ویلا آونا تیرے تک پہنچ گئی رہنے نے نہ تیرے یاراں دیاں یاریاں تینوں بچانا نہ دوستاں دی دوستی نہیں بچانا نہ تیریاں دولتاں نہیں تینوں بچانا نہ تیرے اقتدار نہیں تینوں بچانا موت دے آہنی پنجے بالکل تیری کات دے اندر نے پتہ نہیں کیڑے ویلے تینوں مینوں دبوچ لیں پروانیوں قرآن دیو اللہ دے قرآن دا اٹل فیصلہ فرمایا ایک وقت آنا ایک رائی دے دانے برابر نہ پہلا تے نہ بعد دے اندر بالکل وعدہ بھی نہیں تے کاٹا بھی نہیں جے ہونا او دن تے پھر پشتان دا فائدہ ہی کوئی نہیں او دن تے قرآن دا فائدہ ہی کوئی نہیں موت نے آنا تے بالکل اچانک آویندے نہیں اسی لو جناب اجے ہونتے ہی میرے کولوں اٹھ کے گیا اجے ہونتے مسجد جو نماز پڑھ کے گیا اجے ہونتے دکان تو اٹھ کے گیا اجے ہونتے کاروبار کردہ نکلیا اجے ہونتے مارکیٹ چوں جان دے انہیں یہ اعلان ہو گیا فوت ہو گیا لو جی سمجھ ہی نہیں آؤندی یقین ہی نہیں آؤندا بندہ خبران دی تسلی کردہ پھردہ واقعی موت آ گئی ہے واقعی فوت ہو گیا ہاں واقعی فوت ہو گیا انما یؤخرہ بے شک بندے آپ دھیان رکھی ایویں پلیکھے آج نہ رہ جائیں ایویں کسے غلط فہمی چ نہ مارے آ جائیں ایک ذرہ برابر بھی نہ وقت تے نہ گھٹ ہو سکتا تیرے وقت ویکھو نا ڈاکٹر بیٹھے نے اور نہ جناب حکیمہ
طبیباں ڈاکٹراں نبضاں ہاتھ بھڑیاں نے آندے نے سمجھ نہیں آ رہی کہ اینو تکلیف کیے، سمجھ نہیں آ رہی اینو بیماری کیے، اور یار سمجھ کیویں آئے اصل وچ رب والوں ہی وقت مک گیا، زندگی دیاں سامیں مک گئیاں نے۔ اور فیصل آبادیو گل تے ساری ساواں نال ہی چلنی ہے، ساواں چل دیاں نے تے بندہ دنیا تے چلدا پھردا، ساواں چل دیاں نے تے بچیاں نال پیار محبت دا اظہار کردا، ساواں چل دیاں نے تے یاراں بیلیاں دیاں مجلساں آباد نے، ساواں چل دیاں نے تے سجنا ساتھیاں دی گپ شپ موجود ہے، ساواں چل دیاں نے تے تیرے بیوی بچے تیرے منہ وال ویکھ کے مسکراندے نے، ساواں چل دیاں نے لوگ اٹھ اٹھ کے سلاماں کردے نے، گل تے ساری ساواں نال چلنی ہے تے جدن زندگی دی ساواں والی ڈوری ٹوٹ گئی اودن یار یاریاں توڑ جان گے، اودن سجن دوستیاں چھڑ جان گے، اودن اپنے بیگانے بن جان گے، اودن تیرے کپڑے صاف کرن والے بوک بھر بھر کے مٹی دے تیرے اتے پان گے، کل تک تیرے جتیاں نو صاف کرن والے آج بوک بھر بھر کے تیرے اتے مٹی دے پان لگ پین گے۔ ان محبت دا اظہار ہی انج دا رہ گیا، محبت تے پیار دا انداز ہی کچھ انج دا رہ گیا۔ میرے بھائی میرے برادر کدی سوچئے تے صحیح غور تے کریے نا، بیماری نے شدت اختیار کر لئیے، اینج گھر دے اندر چار پہلا کے بیٹھے نے، آندے نے جی ڈاکٹراں نے جواب دے دیتا، حکیماں نے جواب دے دیتا، طبیباں نے جواب دے دیتا، وہ آندے نے لا علاج مرض ہے، لے جاؤ انہوں کر لے جاؤ، کوئی 4 دنے دی خدمت کر لو تے ایدہ دل خوش کر لو، پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانا۔ ہن 4 پائی گھر دے اندر پئیے، 4 چفیرے اپنے رشتہ دار اپنے عزیز و اکار ایدے گھر دے اندر 4 پائی دے گردہ گرد بیٹھے نے، تے ماں اپنی جگہ پریشان ہے، باپ اپنی جگہ پریشان ہے، ماں جمے پرا اینج 4 پائی دے 4 چفیرے کھڑے نے، سارے بے بس نے، بہنا بے بس نے، پرا بے بس نے، جمن والی ماں جڑی قدم قدم تے سوچ دی سی تیریاں بیماریاں اللہ میرے جسم نو لگا دے وے، تینو بخار ہوندا سی، ماں راتاں نو بے چین ہو جاندی سی، آج او ماں بے بس ہے، تیرا باپ ویندا سی معمولی پریشان تے بیمار ہے، او چک کے ڈاکٹراں طبیباں کو لے کے پھردا سی، آج تیرے اپنے ماپے بے بس نظر آ رہے ہیں، آج تیرے اپنے پرا بے بس نظر آ رہے ہیں، 4 پئی پئیے سرانے ماں بیٹھیے، تے ماں دیاں اکھاں چوں آنسواں دیاں چھڑیاں لگیاں نے، آندیے میرے شہزادیا اجے تے میں اپنیاں خدمتاں دا صلہ بھی نہیں پا سکی، اجے تے میں تینوں جوانیاں چڑھ دیاں ویکھنا چاندی سام، اجے تے میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاندی سام، اجے تے میں پتر تینوں عظمتاں پاندیاں ویکھنا چاندی سام، بیٹا میں راتاں اٹھ اٹھ کے راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں، اجے مینوں نہ خدمتاں دا صلہ بھی نہیں مل سکیا، باپ سرانے بیٹھا روندہ پیا، آندہ بیٹا ٹر گیا نا تے ذرا جان تو پہلا اپنے بڈھے باپ دی کمر تے ہاتھ رکھیا، تے تینوں پتہ چلدا تیرے باپ دی کمر چک گئی ہے، تیرے باپ دی کمر ٹوٹ گئی ہے۔ ماں جمے ویر اپنی جگہ روندے نے، آندے نے ماں جمیا ویرا
باواں توڑ چھڑیاں نہیں، آسرے ٹوٹ گئے نے، آسرے ختم ہو گئے نے، ہر ایک اپنی جگہ پریشان، اپنی جگہ رو رہنے تے قرلان دینے بے۔ عجیب کر دی کیفیت جس کر دے اندر کدی خوشیاں ہی خوشیاں سن، جس کر دے اندر کدی جناب خوشیاں دے بسیرے سن، آج اس گھر دے اندر قیامت صغریٰ بپا ہو گئی ہے۔ عجیب کیفیت ہے۔ اور مولا نے نقشہ کھچیا، فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، اور تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، اور نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نہیں، سنجے محل تے ویندے نہیں جے اساں انج دے لوگ بھی ویکھے نے، لو شروع تو لے کے آخر تک انہیں کوٹھی بنائی ہے، بنگلہ بنایا، اپنی چوائس تے اپنی پسند دے آلہ تو آلہ پتھر لگوائے، آلہ تو آلہ قسم دیاں ٹائلاں لگوائیاں، بہترین تو بہترین تے نفیس تو نفیس ترین کام کروایا، ادھروں کوٹھی دی تعمیر مکمل ہو گئی ہے، ادھروں ایدی زندگی دیاں ساواں مکمل ہو گئیاں نے۔ اس مکان اندر، اس کوٹھی دے بنگلے اندر ایک رات بھی سکھ دا رہنا نصیب نہیں ہویا۔ اللہ اللہ سنجے محل تے ماڑیاں چھڑنے نہیں، جھنڈے وچ اجاڑاں جا گڈنے نہیں، اور دودھ مکھنی پلیوں پلوانا، دودھ مکھنی پلیوں پلوانا، تک ملکانوں جب سک جانی، تے چاچے تائے ماں پیو رون پیا، سورے سالے بھی بودیاں کھون پیا، تے بھائی آکھن اج ساڈی باں پج گئی، بھائی آکھن اج ساڈی باں پج گئی، کمر بڑھڑے باپ دی چک جانی، تے جڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، آج لاش نو ویکھ کے ڈرن لگی، آج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی، تے جیڑی مل مل مخمل وال تھک دی، جیڑی مل مل مخمل وال تھک دی، چاندی سونے نو لا کے پراں سٹ دی، آج لیراں حال فقیران دے، آج لیراں حال فقیران دے، روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی، تے جیڑے بچیاں نو لاڈ کروندا رہیوں، جیڑے بچیاں نو لاڈ کروندا رہیوں، سونے کپڑے لے لے پواندا رہیوں، آج بازاراں وچ او روندے نہیں، آج بازاراں وچ او روندے نہیں،
دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہیم سمسام نہ موت وسار بہیم ویکھی لوڑا نہ تتے آمار بہیم بس آ گئی آ گئی آ ویچی جندڑی مک جانی اللہ دے قرآن دا فیصلہ کل نفس ذائقۃ الموت ہر جی نے ہر زی روح نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ایک ویلا آنا موت دا جام پینا اے سونے ایک ویلا آنا ہر ایک نے قبر دا دروازہ لنگ کے رہنا لو موت دے آہنی پنجے اور زیادہ قریب آ گیا نے ان محبتاں والے یاریاں توڑ گیا نے پیار کرن والے پیار دے انداز ہی بدل گیا نے اجے ویندے نہیں دے ہونی آندے سن حضرت صاحب ہون پہ آندے سن مولانا صاحب ہونے آندے سن چودھری صاحب ہونے آندے سن حاجی صاحب اور سامان نکل گئیاں ہن کوئی نہیں آندا جلدی کرو مولانا نو دیر ہو رہی ہے جلدی کرو شیخ صاحب نو لیٹ ہو رہی ہے جلدی کرو چودھری صاحب لیٹ ہو رہے نے ہن نام ہی بدل گئے نے آندے نے جلدی کرو میت نو دیر ہو رہی ہے جلدی کرو میت نو دیر ہو رہی ہے انداز ہی بدل گیا محبتاں دے طریقہ کاری بدل گیا نے ہون جناب گھر دے اندر تیاریاں ہو رہی نے لو جناب کفن لے آؤ اور فیصلہ آبادیوں میں تے کہا کرنا آج جڑے کفن دا کپڑا لین واسطے جا رہے ہیں تے جدو تھان نالو کپڑا لو آنا ہے دھیان رکھیں کہ تے اگلا کفن تیرا ہی نہ بندہ ہوئے دھیان رکھی پلیکھے بہنے دھیان رکھی کہ تے اگلا کفن دا کپڑا تیرا میرا ہی نہ ہوئے جڑی قبر کھودن دیں دھیان رکھی کہ تے نال دی جگہ تیری میری قبر تیار نہ ہوندی ہوئے ذرا اس زمین دے اندر فیکھو تے صحیح کنے کنے ہیرے سما گئے نے اس زمین کو لو پوچھو نا اے تربت اے زمین کتنے خزانے تیرے اندر آ گیا میرے صدیق تیرے کس کام آئے میرے فاروق کس کام آئے عثمان و حیدر تیرے کس کام آئے ابن تیمیہ تیرے کس کام آئے اے زمین تیرے اندر ہاں کتے محدث تہلوی آئے تیرے اندر کتے حضرت سلفی آئے تیرے اندر کتے حضرت غزنوی آئے تیرے اندر کتے علامہ شہید آئے تیرے اندر کتے حبیب الرحمن یزدانی شہید آئے اور جامعہ سلفیہ دے ساتھیوں آج جامعہ سلفیہ دے در و دیوار حضرت میاں فضل حق نو یاد کر دینے جامعہ سلفیہ دے در و دیوار حضرت لکھوی نو یاد کر دینے جامعہ سلفیہ دے در و دیوار حضرت سلفی دے غزنوی نو یاد کر دینے پر چلے گا جڑے چلے گا جڑا اس دنیا تے آیا سدا رہن واسطے نہیں آیا لو جناب کر دے اندر کوہرام مچے آئے لو جناب نہلا دیتا گیا کفن پہنا دیتا گیا تیاریاں ہو گئیاں نے اعلان ہو گیا نے اچھا جناب جنازہ چک لیا گیا عجیب کیفیت کر دی عجیب سمائے کر دا جنازے دی چار پائی اٹھائی گئی ہے شاید
عام کسے بندے نو اندازہ نہ ہوئے، شاید کسے عام بندے نو پتہ نہ ہوئے، اے اس کار کولوں پوچھو جس کار دے وچوں کسے دے باپ دا جنازہ اٹھے آئے، او دے کولوں پوچھو جن نے اپنے کندھیاں تے اپنی ماں دا جنازہ اٹھایا، او دے کولوں سوال کرو جن نے اپنے کندھیاں تے اپنے کسے ماں جمع ویر دا جنازہ اٹھایا، یا فیصلہ آبادیو کسے اس بڑھے باپ نو پوچھو کہ جن نے اپنے کندھیاں تے جوان پتران دے جنازے اٹھائے نے، انہاں نو پوچھو نا گھر دی کیفیت کی ہوندی ہے، گھر دے اندر کوہرام مچے آئے، نکیاں نکیاں معصوم بیٹیاں اینج پاویاں نال چمٹ گئیاں نے تے چیخاں مار دیاں نے، آندیاں نے ایسا ماں جمع ویر نو نہیں جان دینا، بچیاں کرلاندیاں نے، آندیاں نے ایسا ابو نو نہیں جان دینا، بچیاں کرلاندیاں نے، ایسا اپنے ویر نو نہیں جان دینا، پر فیصلہ آبادیو کون انہاں معصوم بیٹیاں نو سمجھائے، بیٹا جان والے ٹھہریا نہیں کر دے، جوان جان والے رکیا نہیں کر دے، جان والے انتظار نہیں کریا کر دے، فیصلہ رحمان دے کل نفس ذائقۃ الموت، ہر جینے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا، میری توڑی تے حیثیت ہی کوئی نہیں، میرے تے توڑے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں تے کروڑا رحمتاں دیا بارشاہ نازل فرمانا، ساڑھے والوں کروڑا اللہ درود و سلام دیا بارشاہ برسانا، ساری کائنات دے امام علیہ السلام اس دنیا تے آئے تے قرآن دا تے رحمان دا فیصلہ کیے، اللہ فرمان دے نے انکا میتون، رحمان دا قرآن اعلان فرما رہا، فرمایا انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون، ایک ویلا انہیں سونیوں تو ساوی احکم الحاکمین دے دربار تشریف لے جانا، تو آڈے آپ دشمنہ تے ویریاں بھی مار کے اللہ دے دربار چ پیش ہونا، زندگی دے ساتھ سادہ حساب و کتاب دینا، آمینہ دلال علیہ السلام جیسی ذات گرامی جس نالوں کائنات وچوں رب نو ہور پیارا ہی کوئی نہیں، جس ہستی نالوں ود کے میرے رب نو کائنات وچوں اور پیارا ہی کوئی نہیں، او پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ اپنے گھر تشریف لے آئے تے مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، پیارے پیغمبر علیہ السلام نو عرض کر دیا نے، اللہ دے پیارے نبی جی آج میرے سر نو بڑی تکلیف ہے، سر درد بڑی محسوس ہو رہی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آنا واراسا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے، آج میرے سر نو بڑا درد ہے، اور آج جڑی درد سر میرے پیغمبر نو شروع ہوئی ہے، اے کوئی مرض الموت دی شکل اختیار کر جان دیئے، پیارے پیغمبر علیہ السلام دی طبیعت بوجھل ہوندی جا رہی ہے، جسم پاک دے اندر نکاحت پیدا ہوندی جا رہی ہے، اور باوجود اس دے میرے آقا خود جماعت کروا رہے ہیں، نمازاں پڑھا رہے ہیں، ایک وقت آیا آقا علیہ السلام نے وضو فرمایا تے فارغ ہوئے، فرمایا جماعت دا ٹائم نماز سے آبا نے پڑھ لی، حضور تو اڈا انتظار ہو رہا، میرے آقا نے وضو فرمایا تے غشی آ گئی،
پھر میرے آقا نو ہوش آیا، نماز سے آبانے پڑھ لئیے حضور تو اڈا انتظار ہو رہا۔ میرے آقا نے دوبارہ وضو فرمایا تے غشی آ گئے، پھر وضو فرمایا تے غشی آ گئے۔ میرے آقا بالآخر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آنکھو جماعت کروا دے۔ اللہ اللہ ماں دی عائشہ صدیق عرض کر دیا نے، اللہ دے پیارے نبی جی میرے ابو جی ابو بکر دل دے بڑے کمزور نے تے حضور تو اڈے مسلح تے کھڑے نہیں ہو سکن گے، بڑے رقیق القلب انسان نے۔ اے جناب عمر نو فرما دیو نماز پڑھا دے۔ آپ فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آنکھو جماعت کروائے۔ حضرت ماں دی عائشہ حضرت بی بی حفصہ نو جا کے عرض کی تھی، فرمایا حفصہ تو ہی اللہ دے پاک نبی نو جا کے عرض کر ماں جی حفصہ تشریف لے آئیاں تے آقا نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی ابو بکر دی بجائے جناب عمر نو آنکھو جماعت کروا دے۔ آپ فرما دے نے نہیں کیویں دیاں گلاں کر دیاں جے پئیاں، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو ہی آنکھو جماعت کروائے۔ یعنی میرے پیغمبر دنیا تو تشریف لے جان دیاں ایک مسئلہ حل کر کے جانا چاہتے نے کہ جویں نبی دے ہوندیاں مسلح تے کوئی کھڑا نہیں ہو سکتا، اسی طرح نبی دے بعد اگر مسلح تے کوئی کھڑا ہو سکتا تے ابو بکر ہی کھڑا ہو سکتا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی مسئلہ حل فرمانا چاہتے نے۔ پیارے مصطفیٰ علیہ السلام دی زندگی پاک دے اندر حضرت ابو بکر نے کم از کم 17 نمازہ پڑھائیاں نے صحابہ دی جماعت نو، اور عجیب کیفیت جدو جناب ابو بکر مسلح تے تشریف لے آئے نا تے صحابہ دیاں سسکیاں بلند ہوندیاں نے۔ اللہ اللہ او فیصل آبادیو آج اسی کتے لاہور جائیے، حضرت علامہ شہید دا ممبر و محراب خالی نظر آؤندا تے اکھاں ڈول پیندیاں نے، کتے کاموں کی دی سرزمین تے حضرت یزدانی دا ممبر و محراب تے مصلی خالی نظر آئے تے اکھاں ڈول پیندیاں نے۔ یار اونا دی کی کیفیت ہوئے گی جنہ دے سامنے نبی دا مصلی خالی نظر آ رہے ہیں، پیغمبر دا مصلی خالی نظر آ رہے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دنیا دا سفر مکا رہے ہیں، اپنے رب وال جان دیاں تیاریاں فرما رہے ہیں۔ اللہ اللہ آخری ایام نے تے حضرت ماں جی عائشہ فرما دیا نے میرے گھر دی کیفیت حالت وے نہ تے گھر وچ تیل لیے کہ میں چراغ دے اندر تیل ڈال کے بال سکاں تے نہ تیل جو گے پیسے ہی نے، نال دی گوانڈن کو تھوڑا جا تیل ادارا منگیا تے سوچیا ہوئے گا میں دیوے اندر تیل جلا کے اپنے محبوب دا دیداری کر دی رہا، اپنے مصطفیٰ علیہ السلام دا دیداری کر دی رواں۔ پیارے پیغمبر اپنا سفر دنیا دا مکارنے انج پانی والا برتن پانی والا پیالہ میرے آقا علیہ السلام دے کول رکھے ہے، آپ برتن دے اندر اپنا ہاتھ مبارک باندھے نے، اپنے چہرہ پاک تے مل دے نے، پھر پانی چ پیوں گے، پھر اپنے چہرہ انور تے مل دے نے، کول
سیدہ فاطمہ بیٹھیاں نے جان دیو بیٹیاں والیو جے بیٹیاں ماپیاں نال پیار کر دیاں نے تے ماپے بھی تے بیٹیاں نہ محبت دی انتہا کر دے نے کول سیدہ فاطمہ بیٹھیاں نے فرماندیاں نے واہ کر بابا ہائے آج میرے ابو جی کنے بے چین نے آج میرے ابو جی کنے پریشان نے تے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا پریشان نہ ہو آج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے نہ پریشان ہو میری پیاری فاطمہ آج دے بعد تیرے ابو دے دکھ مک جان گے حضرت ماں جی عائشہ فرماندیاں نے عجیب کیفیت سیدہ فاطمہ کول موجود نے جناب جبرائیل آئے آکے عرض کر دے نے اللہ دے پیارے نبی جی باہر دروازے تے ملک الموت آکے کھڑا عرش والے نے آرڈر فرمایا سی اے ملک الموت خبردار ہر کر بغیر اجازت دے ٹر جانا میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا آقا اجازت دیو ویسے تے اللہ والو اجازت ہے اگر دنیا تے رہنا چاہو تے اللہ والو اجازت ہے تے جے جانا چاہو اللہ ذوالجلال تواڈی ملاقات دا انتظار فرما رہے ہیں آپ فرما دے نے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں ادھروں سیدہ فاطمہ آئیاں ابو جی انج معلوم ہوندا باہر دروازے تے کوئی رابی تواڈی خیریت دریافت کرنا آیا ابا جی انج لگدا جی میں کوئی دیہاتی تواڈی طبیعت دا پوچھن واسطے آیا دروازہ ہلدا پیا تے خبر تے میرے پیغمبر نو پہلا جبریل دے چکے نے تے میرے آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نہیں بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نہیں اے کرے یتیم جو بال ایانے اج کرن تو سانو آیا اے ماپیاں کولوں بال ایانے اے ماپیاں فاطمہ میری یہ بیٹی ہے اے ماپیاں کولوں بال ایانے لاجا زور لگا کے آج مینو تینو بیٹی پیاری اے وقت بیٹھا من آیا آج تیرے ابو تے کوئی بیمار پرسی کرن واسطے نہیں آیا تیرے ابو دے دروازے تے کون آیا آج عائشہ حفصہ زینب تائیں اے بیوہ کر دکھلا سی حسن حسین نواسے میتوں اے جدا کراون آیا کون تیرے ابو دے دروازے تے آیا اے آباد کو نندائی قبران تے کردائی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا اے میری بیٹی فاطمہ میں اللہ دے ملاقات دا منتظر ماں جی عائشہ فرماندیاں نے انج نبی علیہ السلام نے اپنا ہاتھ مبارک اٹھایا جی میں کو بندہ کسے نہ مسافہ کردہ سلام لیندہ تے نال میرے آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اچانک نا آقا دا ہاتھ نیچے آنا شروع ہویا تے میں جلدی نہ پھڑ کے اپنے سینے نہ لا لیا تے میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی بلال دے آقا دنیا چھڑ گئے نے
میں سمجھ گئی آمنہ دے لال علیہ السلام سانو جدائیاں دے گئے نے، میں سمجھ گئی عائشہ حفصہ دا سہاگ لٹ گیا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ پتہ لگا کہ کائنات دے امام دنیا تو رخصت فرما گئے نے، تے رب دے قرآن دا فیصلہ اٹل ثابت ہو رہے، فرمایا انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ محبوب ایک وقت آؤنا کہ تسا رب دے دربار تشریف لے آؤنا تے تواڈے دشمناں تے تواڈے ویریاں نے اللہ دے دربار چ پیش ہونا تے پھر زندگی دے ساتھ سادہ انہاں نو حساب و کتاب دینا پینا تے فیصلے رب دے دربار تے اللہ دی عدالت دے اندر ہونے نے۔ رب کسے نہ بے انصافی نہیں کر دے۔ اس واسطے دوستو جدو آمنہ دے لال علیہ السلام جیسی عظیم ہستی، آپ جیسی عظیم شخصیت، آپ صدا اس دنیا تے نہیں رہا، میری تو آڈی تے کوئی حیثیت تے اوقات نہیں، دعا فرمایا کرو اللہ ساڑھے سارے دی آخرت نو بہتر فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ بیماراں واسطے بھائی صحت دی دعا فرما لو، فوت شدگان واسطے فوت شدگان واسطے مغفرت دی دعا فرمانا، اس بچے واسطے دعا کرنا اللہ انہوں صحت عطا فرمائے۔ اینا دے بھائی بیمار نے اللہ انہوں شفاء کاملہ عطا فرمائے۔ مرحومین واسطے ساڑھے بڑے پیارے بھائی گزشتہ بلکہ ہر سال ساڑھے دست و بازو ہویا کردے سر بھائی محمد اسحاق ریحان، اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، اپنے جوار رحمت دی اندر جگہ عطا فرمائے۔ اسی طرح ساڑھے محترم بھائی توصیف الرحمان انہوں نے والد گرامی پچھلے سال میں آیا، انہوں نے ملاقات ہوئی، بیمار سن تے ہون ساڑھے کو جدا ہو چکے نے، اللہ انہاں بزرگانوں بھی اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے۔ اسی طرح باقی جتنے مرحومین نے اللہ تمام دی مغفرت فرمائے۔ ایک صاحب نے لکھیا جی دعا کرنا اللہ انہوں نیک سال بیٹا عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کامل نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہ بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ کئی بیٹیانوں ترس جانے مولا نیک بیٹے عطا فرما۔ اللہ کئی بیٹیاں دے خواہش مند نے اپنے فضل نال بیٹیاں عطا فرما۔ یا رب العالمین ساڑھے جو جنہ دے والدین پہنا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما، اللہ انہاں دے درجات نو بلند فرما۔ یا رب العالمین اپنے فضل نہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا، اللہ اپنے فضل نال ساڑھے سارے دی دنیا آخرت نو بہتر فرما۔ اللہ رمضان المبارک دیاں عظیم تے بہترین کڑیاں نے مولا اس رمضان اندر ساڑھے سارے گناہ معاف فرما۔
اللہ زندگی دیاں ساواں دا پتہ کوئی نہیں کیڑے ویلے ختم ہو جان اللہ جب تک زندہ رکھے اسلام ایمان تے رکھیں اللہ موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان فرما خاتمہ بالخیر فرما اللہ ساڑیاں تمام روحانی جسمانی بیماریاں دور فرما اللہ ساڑے دلان دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ ساڑیاں جائز حاجات نو پورا فرما میرے مولا سانو اقرار ہے تیرے نالوں وڈا بخشن ہار کوئی نہیں اللہ ساڑے نالوں وڈا گناہگار کوئی نہیں اللہ ساڑے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما سخی آج تیرا در چھڑ کے جائیے تے اور کیڑے پاسے جائیے اللہ اپنے فضل نال ساڑے سارے اندے گناہ معاف فرما اللہ ساڑے گناہ معاف فرما اللہ معاف فرما دے مولا معاف فرما دے اللہ معاف فرما دے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تو ہمارا مقدر نہ بدلے بتا تیری کامل نظر کس لیے ہے اللہ دکھی بندے تیرے کولو نہ سوال کرن تے کدے کولو کرن اللہ اپنے فضل نال ساڑے گناہ معاف فرما اللہ جی تو اڈا وعدہ جدو میرے بندے میرے سامنے دامن پھیلان دے نہیں مینو خالی موڑ دیا شرما آؤں دیا نے شرما رکھن والے سخیا لاجا رکھن والے سخیا ساڑے گناہ معاف فرما اللہ نکے نکے معصوم بچے اللہ سفید داڑیاں والے بزرگ تیرے سامنے دامن پھیلا کے بیٹھے نے اللہ ساڑے سارے اندے سارے گناہ معاف فرما اللہ ساڑے گناہوں معاف فرما اللہ ساڑے باندیاں پردہ پوشیاں فرما اللہ ساڑے باندیاں پردہ پوشیاں فرما اللہ ساڑے باندیاں پردہ پوشیاں فرما کئی گناہ ایسے نے جو جان بوجھ کے ہوئے کئی گناہ لک چھپ کے ہوئے غلط فہمیاں جو ہوئے اللہ اپنے فضل نال سارے گناہ معاف فرما دے اللہ جی تو اڈا وعدہ ہے میرے بندے سوال نہ کرن تے تو ناراض ہو جانا اللہ تیرے بندے تیرے سامنے بلک رہنے اللہ تیرے سامنے ترلے پا رہنے اللہ تیرے سامنے ہاڑے پا رہنے اللہ اپنے فضل نال ساڑے گناہ معاف فرما اللہ سانو اس رمضان جیسیاں کئی بہاراں دیکھنیاں نصیب فرما اللہ رمضان دیاں کئی بہاراں دیکھنیاں نصیب فرما یا رب العالمین کئی صدا دے دکھی صدا دے بیمار لاچار نے مولا اپنے فضل نال دکھی بندیاں دے دکھ دور فرما اللہ بیمار بندیاں دیاں راتاں بھی ذرا لمبیاں ہو جاندیاں نے مولا اپنے بیمار بندیاں نو معاف فرما کے صحتاں عطا فرما اللہ میری جماعت اس مرکز نو آباد فرما اللہ میری جماعت اس عظیم ادارے نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اللہ میرے ملک دے ذرے ذرے تے چپے چپے دی حفاظت فرما میرے ملک دے دشمنہ
دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ اللہ ساڈے تمام نیک اعمال راتاں دیاں عبادتاں دن دے سیام اپنی رحمت نال قبول فرما۔ اللہ جو حق بندا ہے رمضان دا اسی ادا نہیں کر سکے، مولا اپنی رحمت نال ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں نو قبول فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔